تمہاں سے دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی آز ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ورزقاتون و تمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم ناد علیاً مظہر العجائب تجدہ ان اللہ کا فی نوائب کل ہم و غم سین جلی بے عظمتک یا اللہ ہو بے نبوتک یا محمد بے ولایتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ دعا ہے مالک اللہ عبادت قبول فرما بانیان دا خرچ اخراجات لنگر تو ہم مالک اپنی بارگاہ قبول فرما بانیان دے جتنے بھی مرحومین ان مالک درجات بلند فرما کوئی بیمار ہے تو مالک شفا عطا فرما جتنے ٹورائے ہو مالک تمام دا ٹورائے اپنی بارگاہ قبول فرماوے جتنی نیک دلی حسرت رکھ دے مالک پوریاں فرماوے کہیں عزادار کو مالک اتنے تک موت نہ دے وے جتنے تک 14 زوار نہ بڑھاوے ساڑی لکان دی ہکا دعائے کروڑان دی ہکا دعائے ساڑے پردے آلے وارث دا مالک جل ظہور فرما دعاواں دی قبولیت واسطے سارے مل کے صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت یزیدیت دشمن اہل بیت لعنت دشمن سیدات لعنت باواز بلند صلوات سادات دی عزاداران دی بزرگان دی دعا ہوئے تو میں نوکری پاک شروع کر رہا کوئی لمبا چوڑا پڑھنا نہیں میرے بعد ممبر پاک تے سیدات موجود ہے صرف اور صرف دعا دی خاطر نوکری ایک سونی صلوات پڑھو تو میں اپنی نوکری دا آغاز کر رہا اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات الصلاة والسلام علی سیدت الجلیلت المخدومت الجدہ وسدیائی المحرومت الحق میرا سے بیا روندی واللئی سیدت النساء العالمین صلوات پردہ پیاں لوگ زمین خرید کریں دے رزاق ودھاون کیتے حسین زمین خرید کیتی یارو پتار کو نوکران ہر عزادار لکھ واری جی چاچا میں نوکران ہر عزادار دا پردہ پیاں لوگ زمین خرید کریں دے رزاق ودھاون کیتے روندے تاں ودیاں حسین زمین خرید کیتی
یارو پتر کوہاون نوکراں ہر عزادار دا میں نوکراں جی لکھ واری آکھاں حسین زمین خرید کیتی یارو پتر کوہاون کیتے جتنے عزادار وین کر کے روندے پیو سارا ترکا گھر دا دتے اسا اتے دین بچاون کیتے او قید لیا تے چپ کر گئے بازار رلاون کی بھلا اچھا نوکراں لکھ واری آقا ماں حسین دی راضی انہیں شلہ اپنے کسے غم وچ نہ روو لوگ زمین خرید کریں دے اتے رزاق ودھاون کیتے حسین زمین خرید کی دی یارو پتر کوہاون کی ماں حسین دی راضیوں نے شالا اپنے کسے غم وچ نہ رو میرا چھواں بادشاہ رو کے پیا فرمیندا ہے ساڑے دکھاں چ ایویں روو جویں بڈھڑی ماں جوان پتر دی لاش تے روندی ہے نوکراں بڈھڑی ماں جوان پتر دی لاش تے روندی ہے جتنے عزادار بیٹھے ہو جی نوکراں بابا جی لکھ واری آکھاں بڑھدا پیاں لوگ زمین خرید کریں دے اتے رزاق ودھاون کیتے او حسین زمین خرید کی دی یارو پتر کوہاون کیتے جتنے عزادار وین کر کے روندے پیو سارا ترکا گھر دا دتے اسا اتے دین بچاون کیتے او قید لیا تے چپ کر گئے بازار رلاون کیتے بلاؤں ماں حسین دی روزیوں نے میرے ماں پہ فرمیندہ ہی میں روو جی میں بڈھڑی ماں جوان پتر دی لاش تے روندی ہے عزادارو منگی کرو دعا شالا کہندہ جوان نہ مرے روندہ تا ہر کوئی ہے بھرائی روندین بہنی روندین بابا جی پندے ٹور ویندین لفظ چھوڑ ویندین درجات بلندو وین سلطان و ذاکرین بابا صابر شاہ بیلہ لے دے او فرمیندے ہوندے ہیں کوئی بہنہ کو روان دے ویتا بھراما دیاں کبرہ کوئی رون دیاں ماں دا کیوں آکھا گیا ہے ہر کوئی رون دے موقع تے ماں جتنے تک جیندی ہے رون دی ران دی ہے بھلا ہونے 72 جنازے تے میں وین انہا شہزادہ دا سنیں دا جے کو ماں موقع تے ہی نہیں رونی بھلا ہونے آلیہ دے بچڑے کٹھے پین ماں ہک وین نہیں کیتا بی بی آدھی کیویں روماں حسین کہیں روماں ڈتا میں نویک لیتا ہے کو روسا بھلا ہونے ماں حسین دی راضیوں نے شالا اپنے کسے غم میں چاہے نہ کرو ماں حسین دی تو رہتے راضی ہوئے بڑا ثواب ہے حسین کو رومنا حسین کو عرشی رونے فرشی رونے آسمان رونے زمین رونیے روز یا مجلسان عزادار آبان دے ہو تساں حسین کو رومن آن دے ہو پردے چ بیٹھیاں ماما بہنا مرشزادیاں تے جیڑیاں شام چٹوران دیاں ماما دیاں حسین کو رومن آن دیاں تساں سارے حسین کو رومن آن دے ہو حسین آلیہ دے بچنا کو رومن آن دے تو وڈا لفظ نہیں حسین کو کائنات رون دیئے حسین میری سین دے بچنا کو رون دے بھلو ختم ماں دے خیمین اما اجازت بی بی آدھی انجنی میں ساریاں گلنا چھوڑتی ہیں تو سو جو ایرہ سونے پہ رون دے میں کئی انتظار کرامنی ہے
اما اجازت بی بی آدھے انج نہیں، میڈیاں ہیں 4 شرطاں، یہ تعمیل کرے سو تو میں وقت کھیر دا حق بخشے سا۔ شہزادے آدھے نما حکام، بی بی آدھی پہلی شرط تساں اکبر دی جاگیر دے اندروں نہیں لانا۔ بی بی آدھی حسین نہ کے جو 30,000 تو بچڑے سمائے، اللہ مانو کراں جی لکواری آکاں۔ بی بی آدھی حسین نہ کے جو 30,000 تو بچڑے سمائے، اعتماد حوصلہ آئی پتری گھٹ نین، ڈوئیں بھرا ماں دے قدمات جھڑ بین۔ شہزادے آدھے نما تو اکبر دی جاگیر دادییں، تو آکے اسان نجاب دے بارو آجل دے۔ آدھے نما اکبر دا صدقہ جی نوکراں ماں حسین دی راضیوں نے جتنے عزادار بیٹھے ہو کربلا دے میدان گرمی دی اتنی شدت آئی، جیڑا منہ بند کریا کھول نہیں سکدا، جیڑا کھولیا بند نہیں کر سکدا۔ جڑا میری سین دے بچڑے میدان چین، دریا دے نالے گزرے نہ تسے ہیں، اکا تے ہاتھ دے دے ہیں، جو مادو جی شارتی ایڈیوں کی رسی آئی۔ بی بی آدھی میں کناں لکچ کوئی نہ کے، جو آلیہ دے بچڑا پانی دو ڈٹائے۔ بی بی آدھی پانی دو نہ دکھائے، میں تسے دی بھیڑا۔ بی بی آدھی پانی دو نہ دکھائے، میری شکایت نہ کرائے۔ اللہ مان نوکراں نوکراں۔ بی بی آدھی پانی دو نہ دکھائے، میں تسے دی بھیڑا۔ شہزادیاں دن اما تو ڈیکن دادیاں سا سچے سوئی نہیں، جتنے عزادار بیٹھے ہو۔ بی بی آدھی میری 3 شرط جڑا میدان ویسو، ایک پاس سنانا محمد آسی، بائیں پاس سنانا علی آسی۔ بی بی آدھی خالی کوئی نہ سن، ہاتھاں پانی دے جام حسین۔ بی بی آدھی جڑا نانا پانی دے وے، اکھائے نہ بھی دے اجا سکینہ تزیے، اکھائے نانا پانی دے بھی دے اجا ساڑا ماما تسائے۔ بھلا ہونے ختم بھائی، تنی انتظار مقامہ منگی کرو دعا، شالا کوئی ماں بچڑا دے سامنے ہاتھ نہ بدے۔ علی دی آئی، دوئے پتران دے سامنے ہاتھ جبدے۔ بی بی آدھی میرے بچڑے 4 شرط نہیں 4 منت دے۔ شہزادے آدھے نما حکم کر، بی بی آدھی میرے بچڑے جڑا میدان گیا واپس نہیں آیا، جڑا لتا ہے تورے ماں میں گسرے داری ہے۔ بی بی آدھی منت لوائے جتا لوائے، ماں دی جھولی سمجھ کے سامنے بجائے۔ بی بی آدھی میرے حسین کو نظر آئے، او میرا لازیدہ مہمان بھرا۔ اللہ مان ختم بھئی، ماں تیاری کرائی، ماں میں سوار کیتا، ڈوئیں بیرا میدان کربلائن سونی جنگ کیتی نے۔ اکبر دی جاگیر تو لنگ دے پیان وڈا دے ویر کیڑی جائے، نکاح دے بنا مقدہ بھی ہے، وڈا دے اممہ کو سلام دے میں لاندہ پیا، ادو بھنے جلتا ہے، ادو حسین اٹھائے۔ بی بی آدھے حسین کیا بنیے، سیدہ دے بین تڑی نسال موک گئی ہے، سیدہ دے تڑی نسال موک گئی ہے، میں چاول ویندہ حسین دی بین رنیے، رو کے آدھے اگے لاشا چا او چا تھاک بھی آئے ہون پتار میرے
نہ چاہے جتا لے گئے نا ختم بھائی شکت نہیں ایک پنو یا وین میری ذاکری دی دی ابتدا اسے وین تو ہے جب حسین آکھے میں چاون ویندہ رونی ہے میری سین بی بی عدی چاہ نہیں یعنی میرے امام نے گل تھی بابا وین سناما جے سارے ماتا وط کرو تا رونے میرا امام رو کے پیا دے ہون روک نہیں رستا بین میری چاویر دا کر دلاوے بی بی آدھی حسین کیڑا کرد سیدہ دے تیڑے اکبر کو میں چایا میرے آن کو علمان او تیڑے اکبر کو میں چایا جتنے مادمی ازادار بیٹھے ہو آخری وین حسین بڑا اوکھا بڑے جانے کو لائے چھوٹے دا سر جولیج پائے نیکنے کے ہاتھ مدے ترہ کیا دے ماما میرا سلام ہوئی سیادہ دے میرا بچڑا میرا سلام شہزادہ دے ماما اممہ کو سارے سلام رے میں نالے ہک پیغامی رے میں کیڑھا رنے تے رو کے پیا دے اممہ کو آنکھیں پتر پیا دائی تیرے پتر دے شہر چنائے سمجھے توڑے اتنی منت تلاوے جا اور سکو صدقہ سمجھ کے اکبر دا اماں کھیر